دے نبی دنیا تے آئے تے ہر انسان حقوق ہر اپنے اپنے سر تیاں روٹیاں دے واہ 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 مل گئے اس واسطے سانو خوشی ہونی چاہیے سب سے زیادہ کائنات میں بڑے فضل اللہ دے نبی بن کے آئے سب بڑی نعمت اللہ دے نبی بن کے آئے جو قبلی والا نہ ہوتا تے سادہ کی بننا سی جو قبلی والا نہ ہوتا تے سادہ کی بننا سی اساں تے خالی رہ جانا سی اس واسطے میرا دل کے نال پڑھو نا جے قبلی والیا نہ ہوندا ادھر دے مارے کی کر دے جے قبلی والیا